وہ نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے، وہ نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے، نہ سارے چہرے ہسدے نے نہ ہر ایک صورت رونی ہے، پنڈ دکھاں دی سر تے چا جس ڈھونی ہے سو ڈھونی ہے، پیا بندہ باویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے، کتے غماں تو چھٹی ملدی نہیں، کئی خوشیاں دے وچ انڈے نے، وا مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہاتھ لایا میلے ہومن کئی ہندے توے تو کالے نے، اوے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرماں والے نے، کتے لسی پیننو لبدی نہیں کئیاں کتے دودھی پالے نے، اوے کتے سونا ہی سونا سونا ہے، کتے کنا وچھنا والے نے، کتے اگلے ڈنگلئی اوے جڑ دی نہیں، کتے دن دے پھر دے چھٹے نے، وا مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، ہر قسم دی حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ حکم الحاکمین اللہ رب الرحمن دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ رب العالمین نے تہانوں اور مینوں خطبہ جمعۃ المبارک دے اندر آنے دا موقع نصیب فرمایا۔ دعا ہے اللہ رب العالمین جتنے بھی میرے بزرگ بھائی عزیز و قارب چل کر کے آئے نے، اللہ یہ ساڑا آنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور اس بعد میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سنو سارے انو اللہ عہدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ بھائیو عزیز ساتھیو، جمعے دے اول وقت اندر آنے دی کوشش کریا کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع، فرمایا ایمان والے ہو جدو تانوں جمعے واسطے پکاریا جائے، جمعے واسطے بلایا جائے، فرمایا پھر فاسعوا الی ذکر اللہ، تے تسی اللہ تعالیٰ دے ذکر والا آ جاؤ۔ خوش نصیبے دی بات ہے انہاں لوگاں واسطے کہ جڑے لوگ اپنے کام کاج کاروبار نو چھوڑ کر کے اللہ رب العالمین دی عبادت کرنے والے، رب دے سامنے جھکنے والے ساتھیوں بزرگوں، کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین بندے دے کولوں او دے وقت دے بارے سوال کرنگے۔ اللہ فرمان گے میرے بندے ہو میں تانوں انی عمر عطا کیتی، جوانی بڑھاپا انے سال میں عطا کیتے، دسو میں رب واسطے کنہ کو ٹائم کڑھیا سی، تے جس بندے نے اللہ نو منایا ہی نہ رب واسطے وہ ٹائم نکالیا ہی نہ، وہ رب العالمین نو کی جواب دے گا؟ رب دی عدالت دے اندر رب سیکنڈ دے بارے، منٹ دے بارے، گھنٹے، ہفتے، دن، ایام، اے مہینے، سال انہاں دے بارے پوچھا جائے گا۔ لوگوں دسو ہاں اے کتھے گزار کر کے آئے ہو؟ تو کوشش کریا کرو جتنا وقت
اللہ دے گھر اندر بیٹھ کر کے گزر جائے گا، واللہ اے دے پھر کیا کہنے۔ کل نو رب العالمین دی عدالت اندر اے تے کہاں گے اللہ تیرے گھر اندر بیٹھ کر کے تیرا ذکر سن دے رہے، تیرے گھر اندر بیٹھ کر کے اللہ تیرے پیغمبر دے فرمان نو سن دے رہے ہیں، تے اللہ رب العالمین پھر اسے شاید اسے بات ہوتے تیری میری بخشش فرما دیں۔ تو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا سونیو اینا کلو سوال کرو، کل ان کان آباؤکم و ابناؤکم، انہوں نے کہہ دیو اگر تواڈے باپ، تواڈے بیٹے، اولاد، عزیز و اقارب، مال او تجارت جنوں تسی اکٹھا کر دے ہو اس ڈر تو کہ اے دے اندر کمی نہ آ جائے، اگر اے چیزاں انہاں نوں پیاریاں نے، اے جڑا گھر بار مساکینہ مسکن دی جگہ اے مسکن بنا رہے نے، اگر اے انہاں نوں پسند ہے اور احب الیکم من اللہ و رسولی، اللہ اور او دے رسول کولوں اگر اے چیزاں انہاں نوں پسند نے، وجہاد فی سبیلی اور او دے راستے دے اندر جہاد کرنا اینو بھی پلا بیٹھے نے، فرمایا فتربصوا حتی یاتی اللہ بامری، تو پھر اللہ دے عذاب دا انتظار کرو، ان قریب تواڈے تے اللہ دا عذاب آ جائے گا، واللہ لا یہدی القوم الفاسقین، اللہ فرماندے نے جڑی فاسق قوم ہوئے، نافرمان لوگ ہون، اللہ دی نافرمانی کرن والے ہون، واللہ لا یہدی القوم الفاسقین، اللہ فرماندے نے ایسے لوگاں نو اسی ہدایت نہیں دینے ہاں، اسی ہدایت انہاں لوگاں نو دینے ہاں جڑے لوگ شعور والے ہون، رب دے سامنے جھکن والے ہون، رب العالمین دے سامنے عاجزی دے نال جھکن والے ہون، اللہ فرماندے نے اسی انہاں لوگاں نو ہدایت عطا کر چھڑنے۔ آؤ اللہ دے نال پیار ہونا چاہیے، سچا پکا سچا پیار رب العالمین دے نال۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء، اللہ رب العالمین نے اعلان فرمایا ایمان والےو اپنے باپ اور اپنے بھائیاں نو دوست نہ بناؤ، انہاں نو یار بیلی نہیں بنانا، کیوں؟ فرمایا ان استحب الکفر علی الایمان، اگر اے لوگ یہ جناب کفر دے ہوتے ایمان نو جناب ایمان نو کفر دے ہوتے ترجیح دین، کفر نو جناب زیادہ محبوب سمجھن والے ہون، اگر اے تانوں بلان کفر وال، ایمان نو چھوڑ کر کے کفر وال آ جاؤ، اللہ دے ذکر نو چھوڑ کر کے کفر وال آ جاؤ، اللہ دے ذکر نو چھوڑ کر کے اللہ دی نافرمانی دے اندر آ جاؤ، اللہ دے ذکر نو چھوڑ کر کے رب دیاں نافرمانیاں کرن لگ جاؤ، فرمایا ایسے لوگاں نو پھر تسی دوست نہیں بنانا، ایسے لوگاں تو باغی ہو جانا ہے، ایسے لوگاں نو چھوڑ جانا ہے، چاہے باپ کیوں نہ ہوئے، چاہے ویر کیوں نہ ہوئے، جدوں تواڈا باپ تواڈے نال اے رہنمائی کرے بیٹا ایمان نو چھوڑ دے، ادھر جناب کفر کر لے، اللہ دیاں نافرمانیاں کر لے، فرمایا جدوں تواڈا باپ تانوں اے واض و نصیحت کرے، اس واض و نصیحت دے اندر اپنے باپ دی گل نو نہیں مننا، اپنے باپ دی گل نو پردے پوش کر دینا ہے، اللہ رب العالمین دے اوتے ایمان لے کر کے آنا ہے، اللہ رب العالمین نو رب مننا ہے، رب العالمین دے سامنے جھکدا ہے، کیوں؟ ان استحب الکفر علی الایمان، اے لوگ ایسے نے جڑے تانوں ایمان تو اکھڑا جان والے، ایمان تو دور لے آن والے، ایسے لوگاں دے جناب پیچھے لگ کر کے اللہ رب العالمین دیاں نافرمانیاں نہیں کرنیاں، ایسے لوگاں دے پیچھے لگ کر کے اللہ رب العالمین دے نال او دیاں نافرمانیاں نہیں کرنیاں۔ آؤ کہ نہ دے لوگو اللہ رب العالمین فرماندے نے فرمایا وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، فرمایا ایسے لوگ
جیڑے تانوں اللہ دے کولوں موڑن والے، اللہ دے ذکر دے ولوں موڑن والے، اللہ دے ذکر دے کولوں جناب تانوں راہ راست دے اتے ہٹان والے، اے او لوگ نے فاولائک ہم الظالمون، اے او لوگ نے جیڑے ظلم کرن والے، جیڑے خطام کرن والے، رب العالمین دی نافرمانیاں کرن والے۔ آؤ لوگو رب العالمین دی نافرمانیاں تو باز آ جاؤ۔ بہترین او بندہ جس بندے نے اللہ دے اتے ایمان لے آیا، اللہ دے اتے ایمان لے آن تو بعد میرے پیغمبر دے اتے ایمان لے آن تو بعد اپنی زندگی گزاری ہے اللہ اور دے رسول دے طور طریقے دے مطابق، اے زندگی دے اندر وعدہ گھاٹا ہو جائے پھر اے بندہ صبر کرنے والا، ادھر مصیبت آئیے اے بندہ صبر کرنے والا، ادھر مصائب تکلیفاں دکھ تکلیفاں آ گئے لیکن اے بندہ اللہ دا گلہ تے شکوہ نہیں کرنے والا، رب العالمین دی نافرمانیاں نہیں کرنے والا، بلکہ مصیبت بھی آندی ہے تے رب دے سامنے جھکدا ہے۔ کوئی مصیبت آ جائے، پریشانی آ جائے، اللہ دے در دے اتے آئے گا، آؤ میرے پیغمبر دی تے آؤ فرما برداری دے اندر زندگی گزارو۔ اللہ رب العالمین نے کیڑا پیغمبر نازل فرمایا، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے پوری کائنات واسطے انہاں لوگاں واسطے رحمت للعالمین بنا کر کے بھیجا۔ میرے پیغمبر دنیا دے اندر آ گئے، دنیا دے اندھیرے ختم ہو گئے، دنیا دے اندر اجالے ہو گئے، اے اجالے انہاں لوگاں واسطے جیڑے لوگ ایمان لے کر کے آئے، میرے پیغمبر دے لڑ لگ گئے، جیڑے لوگ ایمان لے کر کے آ گئے انہاں واسطے ہدایت دیاں راہاں کھل گئیاں، انہاں واسطے اللہ نے ہدایت دے راستے منور کر چھڑے نے، انہاں لوگاں واسطے اللہ نے ہدایت دے راستے واضح کر چھڑے نے۔ اس واسطے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او لوگو اللہ رب العالمین دا اعلان ہے من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، فرمایا جس بندے دے نال اللہ خیر خائی دا ارادہ کر دینے، اللہ فرماندے نے اسی اس بندے نو دین دی سمجھ عطا کر چھڑنے ہاں۔ جس بندے دے نال میں رب خیر خواہی دا ارادہ کرا، جس بندے دے نال میں رب خیر خواہی دا ارادہ کرا، میں رب اس بندے نو دین دی سمجھ عطا کر دینا، جس بندے دے نال میں خیر خواہی دا ارادہ کرا اس بندے نو میں دین دے راستے دے اتے ٹور دینا، او دین دے راستے تے چلے گا، دین نو حاصل کرے گا، دین اندر رہ کر کے اپنی زندگی نو گزارے گا۔ اے کیوں ہے؟ اے رب العالمین دی خیر خواہی ہے، رب العالمین دی خیر خواہی ہے ایسے لوگاں دے نال جنہاں لوگاں دے نال اللہ رب العالمین خیر خواہی دا ارادہ کرنا چاہن، اللہ فرماندے نے کہنا دے لوگو اسی اس بندے نو اس بندے دے نال دین دی خیر خواہی کرنے آ، اس بندے نو دین دی سمجھ عطا کر دینے آ، کیوں؟ اس بندے دے نال اسی خیر خواہی کرنے آ۔ آؤ میرے پیغمبر نے لوگاں دے نال خیر خواہی کیتی ہے، ایک دن دا ویلا ہویا میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایویں صحابہ دے اندر تشریف فرمان ہے، میرے پیغمبر دے صحابہ ایسے طرح تشریف فرمان ہے، اور کڈا سونا منظر ہوئے گا جدو میرے پیغمبر میرے صحابہ دے درمیان ہوندے ہون گے، جدو میرے پیغمبر دے صحابہ اوے او صحابہ واہ صحابہ تواڈیاں جناب زندگیاں تو قربان جائیے، تواڈے ایمان لیان دے اتے قربان جائیے، تسی بیٹھیا کر دو سو ادھر پیغمبر علیہ السلام تشریف فرمایا کر دے سن، او کڈیاں قیمتی گھڑیاں ہون گیاں، او کڈے خوش نصیب لوگ ہون گے جڑے پیغمبر دے سامنے بیٹھیا کر دے سن۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے آقا فرماتے نے میرے صحابہ حبیبا الیہ من دنیاکم ثلاثن، اے تواڈی دنیا دے اندروں مینوں تین چیزاں دے نال محبت، میں تین چیزاں دے نال بڑی محبت کرنا، آؤ کہنا دے لوگو میرے پیغمبر دی محبت دیکھیا جے، انہاں تو بعد میرے پیغمبر دے صحابہ دی محبت دیکھیا جے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے
صحابہ اے دنیا دے اندروں مینوں تین چیزاں محبوب نے. فرمایا پہلے نمبر تے اتیب، مینوں خوشبو بڑی پسند ہے. مینوں دنیا دے اندروں خوشبو دے نال بڑا پیار ہے، خوشبو مینوں بڑی پسند ہے. ادھر جناب میرے پیغمبر نو خوشبو پسند ہے. ادھر دیکھیا جے حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے پیغمبر علیہ السلام دے نالوں گزرے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے اندروں بڑی سونی خوشبو آئی ہے. آقا فرماندے نے انس بیٹا یہ خوشبو کتوں لے کر کے آئے ہو؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اللہ دے پیغمبر میں غریب جہا بندہ میں کتوں لے کر کے آ سکنا؟ اللہ دے پیغمبر ایک دن تہاڈی پیشانی دے اوتے پسینہ ڈگ رہا سی، میرے کول ایک لکڑی دی ڈبی سی، اس لکڑی دی ڈبی دے اندر میں تہاڈے پسینے نو بند کر لیا. میں سمجھا جدوں میں اپنے جسم دے لاواں گا میرے جسم دے اندروں بو دی بجائے خوشبو آئے گی، میرے جسم دے اندروں خوشبو نکلے گی. آقا فرماندے نے انس واللہ اللہ دی قسم ہے مینوں اس طرح خوشبو آ رہی ہے جس طرح میں اج تک اسی طرح دی خوشبو سونگھی کوئی نہیں. اوے میرے پیغمبر دے پسینے دی خوشبو اتنی اعلیٰ ہے، میرے پیغمبر دے پسینے دی خوشبو اتنی اعلیٰ ہے. اس پیغمبر نو اللہ رب العالمین نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. اے میرے پیغمبر رؤوف الرحیم بن کر کے آئے، رحیم بن کر کے آئے. میرے پیغمبر دا پسینہ آئے تے میرے پیغمبر دے پسینے اندروں بھی خوشبو آ جائے. ایڈا پیغمبر سونا ہے اور اس سونے دے نال لگ کر کے صحابہ نے زندگیاں گزاریاں نے، اس سونے دے لڑ لگ کر کے صحابہ نے زندگیاں گزاریاں نے کہ ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دے. اوے ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جان دے، تے جنوں سارا جگ جان دے. حدیثاں سونے نبی دیاں رج رج بڑھانگا، حدیثاں سونے اوے نبی دیاں رج رج بڑھانگا. توحید لئی میں جیواں گا، توحید لئی میں مراں گا. توحید و سنت بنا، توحید و سنت بنا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ ویکھدا اے، تے جنوں سارا جگ ویکھدا اے. علم نشرح لوگو سینہ میرے آقا دا ود کستوریوں پسینہ میرے آقا دا. اخلاق نبی دا، اخلاق نبی دا قرآن لوگو سارا تے جنوں سارا جگ جان دے، تے جنوں سارا جگ جان دے. مکے تے مدینہ اوے مکہ تے مدینہ ویکھا دل بڑا کردا، مکہ تے مدینہ ویکھا دل بڑا کردا. سینے جا کے ٹھنڈ پاواں دل بڑا کردا. اللہ کروا دے، اللہ کروا دے ہر مہین دا نظارہ تے جنوں سارا جگ جان دے، تے جنوں سارا جگ جان دے. حشر دیاڑے اللہ عملاں نوں تولنا، حشر دیاڑے اللہ عملاں نوں تولنا. ولیاں تے نبیاں نے نفسا نفسی بولنا. قرآن و سنت بنا، قرآن و سنت بنا ہونا نہیں چھٹکارا تے جنوں سارا جگ جان دے، تے جنوں سارا جگ جان دے. اے میرے پیغمبر
پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دوسری جگہ تے فرمایا لوگو پہلے نمبر تے فرمایا اتیبو مینوں خوشبو دے نال بڑی محبت میں خوشبو دے نال بڑی محبت کرن والا دوسرے نمبر تے فرمایا والنساء میں اپنی بیویاں دے نال بڑی محبت کرن والا بڑا پیار کرن والا تیسرے نمبر تے فرمایا لوگو اے جناب وقرۃ عینی فی الصلاۃ فرمایا لوگو میری اکھاں دی ٹھنڈک جیڑی ہے او نماز ہے میری اکھاں دی ٹھنڈک ہے اللہ نے نماز اندر رکھ چھوڑی ہے اوے جس نماز تو اسی باغی ہو چکے ہیں من مانی دا دین بنا لیا من مانی دی زندگی بسر کی جا رہے ہیں دل دے اندر آیا نماز پڑھ لئی دل دے اندر آیا نہ پڑھی کوئی گل نہیں دل دے اندر آیا جمعہ پڑھ لیا دل دے اندر نہ آیا کوئی گل نہیں اسی تے مطلب برس مسلمان ہو گئے ہیں میرے پیغمبر نے فرمایا وقرۃ عینی فی الصلاۃ فرمایا لوگو مینوں دنیا دے اندروں ایوی چیز پسند ہے کہ میری اکھاں دی ٹھنڈک نماز دے اندر جدوں مینوں کوئی دکھ تکلیف آندی ہے مصیبت آندی ہے میں نماز نیت لینا اللہ میری مصیبتاں دور کر چھڑ دینا آؤ دنیا دیاں اوے مصیبتاں دے اندر ڈوبے ہوئے لوگو دنیا دے اندر خجل خراب ہو کر کے رہ گئے ہو لوگو اللہ دی قسم صحیح ایمانداری دے نال اے پختہ ایمانداری دے نال کھڑا ہو کر کے کھڑا ہو کر کے وضو کر کے صحیح معنیاں دے اندر آ کر کے مصلی تے کھڑا ہو جایا کر اللہ نو کیا کر اللہ اکبر اللہ خالی ہاتھ لے کر کے آیا اللہ انہاں ہتھاں دے اندر کوئی دنیا دا مال و روپیہ پیسہ نہیں ہے دنیا دا ساز و سامان نہیں ہے اللہ تیرے سامنے آ کر کے کھڑا ہو گیا اللہ خالی ہاتھ لے کر کے آیا اللہ میں نماز پڑھ رہا اللہ میرے نماز پڑھ دیاں اللہ میرے گناہاں نو معاف فرما دے اللہ نماز پڑھ دیاں اللہ میرے اتے اپنی رحمتاں نازل فرما دے اللہ نماز پڑھ دیاں اللہ میری خطاواں نو معاف فرما دے اوے جدوں صحیح حقیقت حقیقی معنیاں دے اندر اسی رب دے سامنے کدے جھکے ہی نہیں ہاں کدے رب دے سامنے اسی اس طرح کر کے دعاواں ہی نہیں منگیاں کدے رب نو حقیقی معنی اندر رب سمجھ کر کے یاد نہیں کیتا اسی نماز دے پڑھنے ہیں ساڈے دل اندر خیال دنیا دا اسی نماز دے پڑھنے ہیں ساڈے دل اندر خیال دنیا کمان دا اسی نماز دے پڑھنے ہیں ساڈے دل اندر خیال دنیا دے اندر فراڈ کرن دا اوے نا دنیا دے اندر رہ کر کے رب نو منا رب دے سامنے جھکیا کر اللہ رب العالمین دے سامنے آ کر کے رویا کر اللہ دنیا دے اندر اللہ ذلیل ہو کر کے رہ گیا اللہ دنیا دی مصیبتاں نو دور کر دے اللہ فرما دینے لوگو ایک باری کہنا تواڈا کام ہے رحمت دے دریا بہا دینے میں رب العالمین دا کام ہے او لوگو دین دے اندر رہ کر کے زندگی گزار دین دے اندر رہ کر کے زندگی گزار اللہ تیری دنیا بھی بہتر فرما دین گے اللہ آخرت بھی بہتر فرما دین گے ادھر جناب دیکھیا جیڑے میرے پیغمبر دی حدیث دی خاطر اپنی جاناں قربان کر گئے جیڑے لوگ حدیث دی خاطر اپنی جاناں دیاں بازیاں لگا گئے جیلاں دیاں عمراں قید اے گزار گئے جیلاں دیاں زندگیاں گزار گئے جیلاں دے وقت گزار گئے جیلاں اندر رہ کر کے دنیا گزار لئیے لیکن پیغمبر دی حدیث اتے کدے آنچ نہیں آن دیتی پیغمبر علیہ السلام دے فرمان نو کدے نیچا نہیں ہون دیتا ادھر دیکھیا جے امام احمد بن حنبل رحمہ اللہ اے بہت بڑے امام گزرے نے انہاں چارے امامہ دے اندروں اے بھی بہت بڑے امام سن امام بخاری امام مسلم امام نسائی انہاں چارے امامہ دے اندروں اے امام احمد بن حنبل رحمہ اللہ جنہ دی خدمات دے نال اج اسی حدیثاں یاد کر رہے ہیں انہاں امامہ دی خدمات دے نال اسی اج جناب پیغمبر دیاں حدیثاں بیان کر رہے ہیں پیغمبر دا دین ساڈے تک پہنچ چکیا ہے اے امام ادھر جناب رولا پہ گیا وقت دا بادشاہ مامون الرشید بادشاہ اے کہن لگیا اے امام احمد بن حنبل اے رب دا قرآن جیڑا ہے اے رب دی مخلوق ہے رب دا کلام نہیں ہے معاذ اللہ استغفر اللہ اے بادشاہ کہی جا رہے تو من کہ اے رب دی مخلوق ہے رب دا قرآن جیڑا ہے اے رب دی مخلوق ہے رب دی کلام نہیں ہے امام احمد بن حنبل رحمہ اللہ اے کہن لگے مرنا منظور ہے
لیکن امام احمد دے زبان اندر اے نہیں آئے گا اے قرآن رب دی مخلوق ہے. امام احمد بن حنبل انہاں دی زبان اندر کدے نہیں آ سکے گا جیلاں کٹا دیو کٹ لواں گا, مار دیو مر جاواں گا, جناب سزائے موت دیتی جائے مر جاواں گا, لیکن میں رب دی کلام نو کدے رد و بدل نہیں کراں گا, کدے میں اے نہیں کہاں گا اے رب دی مخلوق ہے, رب دی کلام نہیں ہے. ادھر جناب اس بادشاہ نے اے دے تے پابندیاں لگا چھڑیاں, اینو جناب نظر بند کر دیتا جائے, اے دے گھر دے اندر اینو نظر بند کر دیتا جائے, اج تو بعد دا باہر چلنا بند, اے دا جمعہ پڑھانا بند, اے دے درس دینا بند, اے دا قرآن پڑھانا بند, اے دا درس دینا بند, اے سارا کچھ بیان کرنا اے دا ختم ہے, اینو گھر دے اندر قید کر دیتا جائے. وہ ایسے بھی لوگ دنیا دے اندر گزرے ہیں جڑے قرآن سنان دے ہوتے پابندیاں لگان والے, وہ ایسے بھی ظالم گزرے نے جڑے جناب پابندیاں لگان والے سپیکر دے اندر قرآن نہ پڑھیا جائے, پیغمبر دے فرمان نہ سنایا جائے, دن رات گانے موسیقی چلے اے چل دی رہ جائے, لیکن پابندی لگے گی رب دی کلام دے. ادھر جناب کنجر نچ دے رہن تے نچ دے رہنے, پابندی لگے گی دینی پروگرام تے رب دے قرآن نو جناب نیچا کریا جائے گا, رب دے قرآن نو لوگا سامنے جھکایا جائے گا, بند کر دیتا جائے گا. اینے آرڈر جاری کر دیتے لو جی اینو جناب گھر دے اندر نظر بند کر دیتا جائے, اج تو بعد دے سب پروگرام بند, اے دا باہر آنا بند. ادھر جناب پابندیاں لگ گئیاں, نظراں بند ہو گئیاں. وا امام احمد بن حنبل رحمہ اللہ تیری اس سیرت تو قربان جاواں, جن نے گھر اندر رہ کر کے زندگی گزار لئیے لیکن اللہ دی کلام تے کدے آنچ نہیں آن دیتی, جن نے قرآن نو صحیح معنیاں دے اندر پڑھیا ہے, اوے جن نے قرآن دے ترجمے نو صحیح معنیاں دے نال پڑھیا ہے, جن نے قرآن دی تفسیر نو صحیح معنیاں دے نال پڑھیا, میرے پیغمبر دے فرمان نو صحیح معنیاں دے نال پڑھیا, ہن گھر اندر نظر بند نے, نہ پڑھا سکدے نے, نہ بیان کر سکدے نے, نہ رب دے قرآن نو لوگاں تک پہنچا سکدے نے. ادھر جناب نظراں بند نے. ایک جناب نوجوان چلدا چلدا اے دا نام وکی بن ملخ, اے اندلس دے علاقے دے اندروں سمندراں دا سفر کردا دریاواں دے سفر کردا اے جناب اس علاقے دے اندر آیا. امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دے علاقے دے اندر آیا, پوچھیا بھئی امام احمد بن حنبل دا مکان کیڑا, گھرانہ کیڑا؟ لوگ سارے خاموش نے. دس دیتا سانو بھی جناب پرچہ ہو جائے گا, پولیس پکڑ کر کے لے جائے گی, بادشاہ نظر بند کرا دے گا. کوئی بھی دسن دے اندر نہیں آندا, سارے لوگاں دے کولوں پوچھتے پچھاندے ایسے طرح چلتے آ رہے ہیں گلی دے اندر, حتیٰ کہ کسے نے امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دے گھر نو کسے نے نہ دسیا. ایک نوجوان ملیا, وہ کہنے لگا یار میں تینوں دس دینا لیکن کسے دے سامنے تذکرہ نہ کرنا کہ میں تینوں امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دے گھر دا ایڈریس دسیا ہے. یہ کہنے لگے دس دے, میں کسے نو نہیں دساں گا. اے جناب نے دسیا فلاں جگہ تے او سامنے او امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دا گھر موجود ہے. اے نوجوان پردیسی, اے نوجوان ٹوریا, امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دے دروازے تے جا کر کے دستک دیتی ہے, دروازہ کھڑکھڑایا, امام صاحب باہر آئے, دروازے تے جناب اندر ہی کھڑے ہو گئے. کہنے لگے کون؟ اے کہنے لگا میں دین دا علم حاصل کرنے واسطے آیا. امام صاحب میں تواڈے کولوں دین دا علم حاصل کرنے واسطے آیا. بڑا اندلس دا بڑا دور علاقہ, سمندراں دے سفر, دریاواں دے سفر, بڑا لمبا سفر کر کے آئے. امام صاحب کہنے لگے او نوجوان, اللہ تیری عمر اندر برکتاں دا نزول پیدا فرمائے. میرے پیغمبر دا فرمان ہے کہ جیڑا بندہ دین سکھن واسطے دین دے رستے دے اوتے چل پے, اللہ دے فرشتے او دے پیراں دے تھلے پر بچھاندے نے. او جیڑا دین پڑھن واسطے چلا جائے, اللہ دے فرشتے او دے پیراں دے تھلے پر بچھاندے نے. اے دین نو معمولی نہ سمجھیا کر, دین دے طالب علم نو معمولی نہ سمجھیا کر, اے مدارس دے بچیاں نو معمولی نہ سمجھیا کر. اسی نے بلے مدرسے دے بچے نے, انہاں دا کیڑا اگا پیچھا ہے, یتیم نے. اوے نا نا نا, انہاں دی قدر پوچھنی ہے. امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دے کولوں جا کر کے پوچھ لے. امام صاحب کہنے لگے اوے نوجوانا, اللہ تیری عمر اندر اللہ برکتاں دا نزول پیدا فرما دے, بڑا لمبا سفر کر کے آئے, خیر ہوے. کہنے لگے جی دین دا علم حاصل کرنے واسطے آیا, دین نو سیکھن واسطے آیا. امام صاحب کہنے لگے نوجوانا, اللہ تیری عمر اندر برکتاں نازل فرمائے, اللہ تیری عمر دراز کرے.
ہے اللہ برکتاں دے نزول پیدا فرمائے نوجواناں میرے اتنے تے پابندیاں لگ چکیاں میں اللہ دا دین سنا نہیں سکتا اللہ دے دین نو پھیلا نہیں سکتا اللہ دے دین نو پڑھا نہیں سکتا مینوں اے بادشاہ ظالم نے نظر بند کر دیتا ہے میں باہر نہیں آ سکتا میں قرآن نہیں پڑھا سکتا پیغمبر دی حدیث نو نہیں پڑھا سکتا اے نوجوان کہنے لگا امام صاحب بڑا لمبا سفر کر کے آیا دین دی طلب واسطے آیا دین دے راستے دے ہوتے آیا دین سیکھنے واسطے میں پڑھ کر کے جاواں گا میں اسی طرح واپس نہیں جا سکتا امام صاحب کہنے لگے اللہ دے پیاریا میں نہیں پڑھا سکتا میرے اتنے پابندیاں میرے اتنے بڑیاں سخت پابندیاں میں نہیں پڑھا سکتا امام صاحب کہنے لگے چلا جا جدوں میں رہا ہو جاواں گا پھر آ جائیں تینوں دین دا علم سکھا دیاں گا تینوں میں جناب دین دا علم پڑھا دیاں گا اے نوجوان نے پھر ترکیب سوچیے امام صاحب میں اس طرح کرنا ہاں میں ایک فقیرانہ حالت اندر آ کر کے فقیر بن کر کے منگتا بن کر کے میں تیرے در تے آواں کیا پھر تسی مینوں پڑھا دیو گے امام صاحب کہنے لگے ہاں دیکھ لے کوئی موقع محل بنا لے یہ کہنے لگا چلو میں شہر دے اندر چلا جانا مینوں منگن دا بل نہیں ہے منگتے کس طرح منگتے نے کس طرح دا انہاں دا حلیہ ہوندا ہے انہاں دے کپڑے وغیرہ انہاں دا ڈونگا وغیرہ کس طرح دا ہوندا ہے اے نوجوان جیڑا شہزادیاں والی زندگیاں گزارن والا اے نوجوان ہے جیڑا شہزادیاں والیاں زندگیاں گزارن والا چلدا چلدا شہر دے اندر آیا شہر دے اندر آ کر کے دیکھیا منگتیاں نو دیکھیا انہاں نے منگتیاں نے پھٹے پرانے کپڑے ہاتھ دے اندر ڈنڈا پکڑیا ایسے طرح انہاں دا حال فقیراں والا حال انہیں جناب کپڑے بوسیدہ خرید لے انہیں جناب ایک ڈنڈا خرید لیا انہیں ایک ڈونگا خرید لیا جے دے اندر لوگاں کولوں سوال کردا لوگ دے اندر پیسے وغیرہ ڈال دین لوگ اپنے صدقات و خیرات اے دے اندر ڈال لین اے نوجوان پھر اس محلے دے اندر آیا اسے گلی دے اندر آیا آوازاں دیندہ رہے بارک اللہ فیکم اوے جنہوں اللہ نے برکتاں عطا کی دیاں نے کوئی میرے واسطے بھی دے دیو اے منگن دا طریقہ بنا کر کے نا سوال کسی نو نہیں کرنا بس بارک اللہ فیکم اللہ تونوں برکتاں دے ایسے طرح کہندے جا رہے نے لیکن کسی جگہ تے کھڑے نہیں ہوندے اگر کوئی پیسہ وغیرہ دے تے اپنے گلے دے اندر سٹ لیندے تے پھر سفر شروع کر دیندے ایسے طرح کردے کردے امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دے دروازے تے ہوتے آ جایا کر دے آ کر کے کہندے بارک اللہ فیکم امام احمد بن حنبل رحمہ اللہ سمجھ آیا کر دے اے او نوجوان آ جاندا ہے اے او نوجوان آ گیا امام صاحب باہر آ کے دروازے تے کول آ کر کے اینو دین پڑھا دیندے پیغمبر دی حدیث پڑھا دیندے ایسے طرح پڑھاندیاں اے نوجوان پورا سال آندا رہیا فقیر بن کر کے منگتا بن کر کے وہ جنہاں نو دین دیاں طلباں ہون او فقیر بھی بن جان تے انہاں نو کوئی مینا تے تانا نہیں لگدا وہ جنہاں نو دین دا علم دا جناب شوق ہوئے او دنیا اندر مارا کھا کھا کر کے اللہ دے دین نو سکھن گے وہ جنہاں نو دنیا اندر اللہ دے دین دا شوق ہوئے علم دا شوق ہوئے قرآن دا شوق ہوئے حدیث دا شوق ہوئے جنہاں نو شوق دل اندر آ جائے جس نوجوان دے دل اندر پیغمبر دے فرمان دا شوق آ جائے میں نو حاصل کرنا ہے پڑھنا ہے جو مرضی ہو جائے وہ اللہ دے دین نو کدے نہیں چھوڑے گا اے نوجوان پڑھتا رہا پورا سال پڑھیا تے سال پڑھ کر کے بہت جناب فقیر بن گئے جناب بہت بڑے عالم بن گئے ایک جناب سال گزریا امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں نو آزادی مل گئی انہاں دی نظر بند جیڑی وہ قید ختم ہو گئی باہر آئے نے باہر آ کر کے اس نوجوان نو گلے دے نال لگایا اس نوجوان دے نال پیار کیتا واہ نوجوانا میں صدقے جاواں تو فقیر بن کر کے پیغمبر دے فرمان نو یاد کیتا فقیر بن کر کے پیغمبر دی حدیث نو یاد کیتا فقیر بن کر کے رب دے قرآن نو یاد کیتا اللہ کسی بھی مقام تے تیری کنڈ نہیں لگن دیں گے دنیا چاہے ساری مل جائے تیرا کوئی وال بھی ونگا نہیں کر سکے گا اے وکیل پھر اتھے پڑھ کر کے اللہ دا دین حاصل کر کے اندلس دے اندر جا کر کے اپنا بہت بڑا مدرسہ بنایا لوگاں نو پھر دین دا علم سکھایا اوے جنہاں نو دین دا شوق ہوئے جنہاں دے دل اندر دین دا شوق ہے واللہ بڑے بڑے لمبے سفر کریں گے بڑے بڑے لمبے سفر کر کے پھر جناب اللہ دے دین نو حاصل کریں گے اے عبد المنان نور پوری رحمہ اللہ اے جناب وزیر آبادی اے انہاں دے پڑھن دا واقعہ ادھر
جناب انہوں دین دا بڑا شوق ہے، اللہ دے قرآن نو پڑھنا بڑا شوق ہے، پیغمبر دی حدیث نو پڑھنا بڑا شوق ہے۔ ادھر مدرسے دے اندر آ گئے، استاد صاحب دے نال ملے نے، ہاں استاد صاحب جی بچہ ساڈا پڑھنا چاہتا ہے، دین دا علم سیکھنا چاہتا ہے، کوئی شفقت کرو اینو داخل کر لو۔ تو استاد صاحب کہنے لگے نا جی ساڈے بچے بھی پورے، کھانا پینا سب کچھ پورا ہے، اسی اینو داخل نہیں کر سکتے۔ امام عبد المنان رحمہ اللہ رون لگ گئے، پریشان ہو گئے، کہنے لگے نا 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 بابا میں پڑھ کر کے جانا ہے، میں ضرور پڑھنا جو مرضی ہو جائے۔ کہنے لگے مینو ایک باری استاد دے سامنے جان دے ہو۔ استاد دے سامنے جا کر کے بیٹھ گئے، کہنے لگے استاد جی ایک گل میں کرنا چاہنا، پھر چاہے مینو رکھ لیا جے چاہے مینو اتوں روانہ کر دیا جے، میں ایک بات کرانگا۔ کہنے لگے کرو کی بات کرنا چاہتے ہو؟ کہنے لگے استاد جی اے جن بچے کھانا کھان گے اے انہاں کھانے کھان دے اندروں انہوں کہا جے ایک ایک لقمہ اپنے کھانے دے اندروں بچان دے جان، اور جیڑی سڑی ہوئی روٹی ہوئے وہ سیڈ دے ہوتے رکھی جان، اے اپنا کھانا کھا کر کے اٹھ جان چلے جان، پھر جڑا بچ جائے گا اے سڑے ہوئے ٹکڑے رہندے جناب کھانا اے میں کھا کر کے میں پڑھتا رہاں۔ ٹھیک ہے جی گل طے ہو گئی۔ ادھر امام صاحب پڑھتے رہے، اے عبد المنان وزیر آبادی رحمہ اللہ اے پڑھتے رہے، پڑھدیاں اے جناب اے جدوں مدرسے دے اندروں فارغ ہوئے نے تے اللہ رب العالمین نے انہی عزتاں عطا کیتیاں کہ مفتی قرآن بن گئے۔ اللہ نے بڑی عزتاں عطا کیتیاں، وہ جنہوں نے قرآن نو سیکھیا ہے، جنہوں نے پیغمبر دے فرمان نو سیکھیا ہے، اللہ دی قسم سوکے ٹکڑے کھا کھا کر کے دین نو پڑھیا ہے۔ وہ سوکے ٹکڑے دنیا اندر کھاندے رہے، جدو رب دے کول جان گے اللہ نو کہن گے اللہ دنیا اندر سوکے ٹکڑے کھا کھا کر کے اللہ تیرے دین نو پڑھیا سی، اللہ تیرے پیغمبر دے فرمان نو پڑھیا سی۔ اللہ فرمان گیا لوگو تواڈے واسطے میں جنت تیار کیتی ہے، اے جنت دے محلات، اے میوے دنیا اندر سوکا کھان والے ہو، میں رب تانوں اج دنیا دے میوے کھلا دیاں گا۔ تو اس واسطے دین دے راستے دے اوتے چلنا یہ بہت بڑی سعادت دی بات ہے، خوش نصیبی ایسے لوگوں واسطے جنہاں نے جڑے لوگ اپنی اولاد نو قرآن پڑھا رہے ہیں، دین دا علم سکھا رہے ہیں۔ بلّہ یہ دنیا اندر صرف عزت نہیں ہے بلکہ دنیا اندر بھی عزت ہے اور آخرت دے اندر بھی عزت ہے۔ کوشش کرے کرو دین اندر اپنی زندگی گزارو۔ دعا ہے لسن صحیح معنی اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔